حضرات گرامی، جن حالات چوں اسی اس وقت گزر رہے ہیں، ان حالات دے اندر انسان نو جتھے بہت سارے اردا گرد ہمسایاں دا غریباں دا خیال رکھنا چاہیے، اوتے سب تو زیادہ ضروری یہ بات ہے کہ اللہ ذوالجلال والاکرام دی طرف راغب ہوئیے۔ اگر کوئی سودی لین دین کردا ہے، وہ اللہ کو توبہ کرے، وعدہ کرے کہ میں اج دے بعد اللہ رسول دے احکامات دی مخالفت نہیں کراں گا۔ اگر کوئی بندہ اپنے مالک خالق دی ہر قدم تے نافرمانی کر رہا ہے یا کر بیٹھا ہے، اپنے سابقہ گناہاں دی اللہ کو معافی منگے، استغفار کرے، تاکہ رب العالمین ساڈے تے راضی ہو جائے، اللہ ساڈی دنیا آخرت نو بہتر فرمائے۔ العالمین والعاقبۃ للمتقین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا قاضی الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمین۔ اللہ ساڈے سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ ساڈے گناہ معاف فرما، اللہ ساڈے بندیاں پردہ پوشیاں فرما۔ اللہ اسی بڑے گناہگار، گناہاں دی انتہا تک پہنچ گئے، مولا تیرا غصہ، تیری ناراضگی اللہ اسی سہن دے برداشت کرن دے قابل نہیں، مولا ساڈے تے راضی ہو جا، اللہ ساڈے تے راضی ہو جا، مولا ساڈے تے راضی ہو جا۔ اللہ مسجداں ویران نظر آ رہی نے، نمازیاں دا انتظار کر رہی نے، اللہ ساڈے تے راضی، اللہ ساڈے تے راضی ہو، اللہ ساڈے تے راضی ہو۔ اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل۔ اللہ اسی تیری ناراضگی سہن دے قابل نہیں، اللہ ساڈے گناہاں نو معاف فرما، اللہ اپنے گھراں نو آباد فرما، اللہ انہاں گھراں نو آباد فرما، اللہ مسجداں نو آباد فرما، اللہ مسجداں نو آباد فرما، اللہ اپنی رحمت فرما، ساڈے گناہاں تو درگزر فرما، اللہ ساڈے آباں دیاں پردہ پوشیاں فرما، اللہ ساڈے آباں دیاں پردہ پوشیاں فرما۔ یا اللہ، یا اللہ یقیناً ساڈے نالوں وڈا گناہگار کوئی نہیں، سونیا تیرے نالوں ود کے بخشنہار کوئی نہیں، بخشنہارا اپنی رحمت نال ساڈے گناہ معاف فرما۔ اللہ میرے ملک تے رحم فرما، اللہ میرے ملک تے رحم فرما، اللہ میرے ملک دی حفاظت فرما، اللہ پوری دنیا اس عذاب وچ مبتلا ہے، اللہ امن نصیب فرما، میرے مولا امن نصیب فرما۔ یا رب العالمین تیرے بڑے بڑے دشمن، بڑے بڑے مخالف تے ویری میرے مالک تیرے دروازے دی طرف رخ کر رہے نے، رجوع کر رہے نے، مالک راضی ہو جا، ساڈے گناہ معاف فرما کے اللہ سانو دنیا آخرت دیاں رسوائیاں تو محفوظ فرما، دنیا آخرت دیاں رسوائیاں تو محفوظ فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ اجمعین۔